وَلَا تَحْزَنُوا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ إِنَّ الَّذِينَ قَالُوا رَبُّنَا اللَّهُ بے شک جنہ لوگوں نے کہہ دیتا ساڈا رب اللہ ثم استقاموا پھر اس عزم تے پختہ رہ گئے آمنت باللہ صدق اللہ مولانا العظیم اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء محبوب کبریاء ساری کائنات دے سردار جد الحسن والحسین میرے اور تسا دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے بڑے ہی احترامہ دلائق میرے بزرگوں عزیز ساتھیوں نہایت ہی احترامہ دلائق میری معززات اسلامی ماں بہنوں اور سامعینوں حضرات آج دے اس خطبہ جمعہ دے اندر سیرت حضرت بلال رضی اللہ تعالی عنہ دی حوالہ دنال انشاءاللہ چند گزارشات تسا احباب سامنے پیش کرانگا رب ذوالجلال نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو بے شمار عظمتہ اور مقام والے صحابہ عطا فرمائے اور جنہاں نے پہلو پہل اسلام لے کے آئے جڑے لوگ اونا وچ حضرت بلال رضی اللہ تعالی عنہ بھی شامل نے جنہاں سب تو پہلا دین اسلام نو قبول کیتا نوجوانہ وچو السابقون الاولین دے اندر اولون دے اندر حضرت بلال بھی شامل نے حضرت بلال رضی اللہ تعالی عنہ کون نے جاہلیت دے دور دے اندر بتاں دی پوجا کرنے والے بتاں دے سامنے سر چکانے والے ہے حبشے دے رہنے والے اگر نقش نگار تے غور کیتا جائے لمبا جا قد دے تے موٹے موٹے ہوٹھ نے پیارے پیارے اور کالے جے رنگ دا میرا پیارا بلال اور اپنی زندگی دے اندر اونا اسلام لے آن تو پہلا جڑے اونا کارنامے پیش کیتے نے میں پڑھ رہا سا کہ ایک دفعہ نا اے امیہ کافر اینا دے غلام نے تے اے امیہ کہن لگا کہ میں ملک شام دی طرفے اپنا مال بھیجنا ہے تجارت واسطے تے جانا او جڑا ساڈا رب جنہوں اسی پوجنے ہاں
اندے کولو اجازت لے کے آ۔ حضرت بلال فرماندے نے مینوں میرے مالک نے کہا کہ اندے سامنے جا تے تھال لے جا، اندے وچ جناب دنیا دا مال سونا چاندی ہو جواہرات وغیرہ۔ حضرت بلال فرماندے نے میں وہ تھال لے کے ایسا بت سامنے چلا جانا تے جا کے پوچھیا کہ آیا کہ ساڈے جڑا آقا ہے جڑا میرا مالک امیہ آیا کہ انہوں ملک شام دی طرفے تجارت دا مال کھڑن دی اجازت ہے کہ نہیں، ذرا دسو کھاں۔ جناب حضرت بلال فرماندے نے جدوں یہ میں بات کہی نا تے اس بت پیچھے ہی کہ انہاں بندہ اپنا مقرر کیتا سی، انہیں آکھیا کوئی اجازت نہیں۔ آمدے نے میں پھر آیا اپنے مالک دے سامنے امیہ سامنے، آکھن لگے اوتھوں تے اجازت کو نہیں لبی۔ آکھن لگا اچھا انج کر ہون ذرا تھال وچ تھوڑا یا مال زیادہ کر لئی، ہو سکتا ہے وہ راضی نہیں ہویا۔ انہاں آکھیا اچھا ہور مال زیادہ کر لیا، جا کے اس بت سامنے پیش کیتا۔ انہیں پھر بھی آکھیا ہلے بھی اجازت نہیں، حالانکہ بت تے نہ سوندا نہ ویندا نہ جاگدا نہ سوندا، سارے معاملہ تمہیں پتہ ہے۔ حضرت بلال حیران ہو گئے، انہیں آکھیا ہے جگہ کام میں پچھو بندہ بول دے۔ انہیں آکھیا تینوں اجے کوئی اجازت، کیونکہ وہ دا مال جال جو دھیان ہوندا سی کہ جدو تھال چے مال بہت آئے گا تے میں آپ بھی اجازت دے دیاں گا۔ حضرت بلال فرماندے نے تیسرا دن ہویا تے میں آندے نے میں تھال لے کے نا اس بت سامنے گیا تے پچھو آواز آئی اے جی ہوں اجازت ہے اپنے مالک نو جا کے کہہ دے کہ ملک شام دی طرفے اپنا مال لے جا سکتا ہے۔ حضرات اوہ جے انہاں لوکاں نے اپنے جناب بت خانے اور مجاور بٹھائے، ہون بھی ماشاءاللہ ملک پاکستان اندر اور دیگر کنٹری اندر ایسے حالات موجود نے، اور نہ اپنے مجاور بٹھائے نے اور لوکاں دا بھی مارن دے نے، ایمان دا بیڑا غرق کر رہے نے۔ اللہ اکبر۔ ایک کون حضرت بلال نے سبحان اللہ جنہ دے بارے رب ذوالجلال نے اعلان فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا اینا میرے بندے آمدے سامنے تے اپنی امت والیانو اس جناب اس بات دا اعلان فرما دیو نا۔ اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل۔ اللہ ذوالجلال فرماندے نے او لوگ جنہاں نے کہہ دیتا ان الذین قالوا ربنا اللہ کہ ساڈا رب اللہ ہے۔ اللہ ذوالجلال نے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نو سونیا جدو دین اسلام دی سمجھ عطا فرمائیے، میں اللہ اکبر پڑھ رہا سا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نا نبوت تو پہلا بھی آقا علیہ السلام غار ہیرا اندر بیٹھ کے میرے آقا اللہ اللہ کریا کر دے، پھر ویلا ایسا بھی آ جامدائے کہ رب ذوالجلال نے میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد کو صلی اللہ علیہ وسلم نو رب ذوالجلال نے نبوتاں عطا فرما دیتیاں نے تے میں صدقی جاواں ایک دن حضرت بلال رضی اللہ تعالی عنہ او سونیا امیہ دے غلام نے نا او جڑا آزاد ہوندے نا او تے اپنیاں مرضیاں کر جہندائے
پر جیڑا غلام ہوندا ہے وہ اپنے مالک دی مرضی تو بغیر ہائے کوئی کام نہیں جے کر سکدا اللہ اللہ حضرت بلال امیہ کافر دیاں بکریاں لے کے انج چل پہندے نے انج بار چران واسطے نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام انج غار حرام دا تشریف نے تے میں صدقے جاؤں حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بھی تشریف فرمانے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینے آقا فرمان دینے او بلال لے آنا ایک بکری ساڑھے کو لے کے تے آنا سانو بھوک لگیاں سانو پیاس لگیاں سانو دودھ بلا دے تے میں صدقے جاواں حضرت بلال نے اجے کلمہ تے پڑھے آتے ہے کوئی نہیں تے آمدے نے سونیاں شکلہ والے ہو اے بکریاں اللہ اکبر میرے مالک امیہ دیاں نے تے میں ان دی اجازت تو بغیر میں تو انو دودھ نہیں دے سکدا اللہ اکبر تے میں صدقی جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمام دینے آقا فرمام دینے بلال چل کوئی گل نہیں او بکری تیرے کول ہے وے کوئی چھوٹی بکری لے کے آنا اللہ اللہ حضرت بلال فرمام دینے ہاں سونیاں شکلاں والے ہو میرے کول ایک چھوٹی بچی بکری ہے تے میں صدقی جاواں حضرت بلال رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام دے گول آئے بچی چھوٹی بکری میرے آقا گول لے کے آ جام دینے سبحان اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے میرے آقا نے بسم اللہ پڑھ کے آئے بکری دے تھانا نو ہاتھ لا دیتا ہے اللہ اللہ آئے تھان دودھ نال پر جام دینے سبحان اللہ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرمام دینے میں وینا تہرانی رہ جانا وہاں ایک ایسا بندہ ہے انہیں بچی بکری دے تھانا نو ہاتھ لایا ہے تھان دودھ نال پر گئے نے تے میں صدقی جاواں آئے دودھ چویا جام دائے میرے آقا نے آپ بھی پیتا میرے آقا نے آئے پیارے صدیق نو بھی بہلایا آئے پیارے بلال نو بھی بہلا دیتا اللہ اللہ حتیٰ کہ دجا دن ہوندے اے کوئی معاملہ پیش آ رہا ہے سبحان اللہ آویغنا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمام دینے حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے میرے آقا دائیں موجودہ ویکھئے تہرانی رہ جام دینے آقا فرمام دینے بلال اور تینوں نہیں پتا میں اللہ دی طرف میں تواڈے وال رسول بنا کے پہ دیتا گیا وہاں تے بلال پڑھ لینا حضرت بلال نو میرے آقا نے کلمہ پڑھا دیتا ہے اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ
صلی اللہ علیہ وسلم میں صدقی جاواں پیارے بلال نے کلمہ بڑھے آئے مسلمان ہو جام دینے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمام دینے آقا فرمام دینے بلال تو امیہ کافر دا غلام ہے تے ویکھی کلمہ آہستہ پڑھ جائیں آیا کہ امیہ تیرے تے ظلم نہ گھر جائے اللہ اللہ میں صدقی جاواں حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے دین اسلام نو قبول کر لے آئے اللہ اللہ کچھ دن تے حضرت بلال رضی اللہ تعالی عنہ کلمہ پڑھ دے رہنے اونچی اونچی آوازنل اجے بلال نے کلمہ نہیں بڑھیا توحید دا رنگ چھڑ دا جامدائے جوں جوں کلمہ پڑھ دینے ایمان مضبوط ہوندا جامدائے ایک ویلہ ایسا بھی آ جامدائے میرے پیارے بلال انج بیت اللہ اندر داخل ہو جام دینے اللہ اکبر حضرت بلال انج بیت اللہ اندر داخل ہوئے نا اے ویکھیاں اینا غافرانے بیت اللہ اندر بھی اینا بوت لٹکائے نے اینا سجے بھی بوت لٹکائے نے اینا غافرانے بیت اللہ دے اندر نا اینا کھبے بھی بوت لٹکائے نے تے حضرت بلال رضی اللہ تعالیٰ نو فرمام دینے اے لات بھی خدا نہیں ہو سکدا اے عزا بھی خدا نہیں ہو سکدا اے حبل بھی خدا نہیں ہو سکدا نالے آوازاں دیم دینے تے نالے ناتے تھکنا شروع کر دیم دینے اللہ اللہ اے در پیارے بلال اے نا بھتام تے تھک دے جا رہے نے اللہ اللہ او در امیہ دے ساتھیاں نو پتہ لگا او نہ جاگے اللہ اکبر سارے حالات بیان کر دیتے او نہ کیا امیہ او تیرا غلام بلال جھڑائے جنوں آپ پال دا جا رہے ہیں جڑا کھاوے تے تیرے گھر وچوں جڑا پی جائے تے تیرے گھر وچوں جڑا پہن جائے تے تیرے گھر دا لباس پا جائے تے بکریاں جرائے تے تیریاں جرائے تے کلمہ جا کے محمد دا پڑھ جائے کہو صلی اللہ علیہ وسلم ایک میں ہو سکتا ہے اللہ اکبر اے امیہ آیا اللہ اکبر اے امیہ دے او بلال او غلامہ کیڑا کم کر آئے اللہ اکبر تو ساڑے ربانو چھاڑ کے اللہ اکبر اے ناتے تھوک دا جا رہے ہیں آئے پہلا امیہ جھیڑے آئے آپ مار دے آپ سوٹیاں مار دائے آپ چپیڑا مار دائے شاید کہ بلال اپنے عظم تو باز آ جائے گا پر میں صدقی جاواں او سونیاں جنوں توحید دا رنگ چڑھ جائے نا او سوٹیاں نال نہیں جلیا کردا جنوں توحید دا رنگ چڑھ جائے آئے چپیڑا نال نہیں جلیا کردا اے امیہ انج بلال مارنا شروع کر دیندہ ہے اللہ اکبر دے مولانا فرمان دینے اللہ اللہ آئے کہندہ امیہ دینو مول لے آیا میں کہندہ امیہ دینو مول لے آیا میں بیٹھے نکمے نو بھی آناج کھوایا میں آج ہو گیا مومن تو پتہ
اے پایا میں حضرت بلال اگوں آہو پکار دا نام محمد والا کہو صلی اللہ علیہ وسلم اللہ اللہ اے امیہ مرد ہے تے حضرت بلال فرمام دینے پوج پوج بت ساری ہائے عمر لنگا لئی پوج پوج بت ساری ہائے عمر لنگا لئی رب تو بیگانے ہو گئے اللہ اکبر اے دنیا گواہ لئی شکرن خدا دی دولت شکرن وحدت دی دولت اے میں اپنا لئی پڑھ لیا کلمہ اس دان اے کل پڑھ لیا کلمہ اے دلوں سونی سرکار دان نام محمد والا اللہ اکبر سونیا حضرت بلال کی آمدنے اوہ جنہ مرضیہ ظلم کمال ہے اوہ جنہ مرضیہ ظلم کمال ہے پاوے بال دی اگ چے لٹال ہے میں کلمہ نہیں چھڑنا او جنہ مرضیہ ظلم کمال ہے او جنہ مرضیہ ظلم کمال ہے او پاویں بال دی اگ تے لٹال ہے میں کلمہ نہیں چھڑنا او میرے آقا نو تو جاندہ نہیں او میرے آقا نو تو جاندہ نہیں کوئی ثانی اس دے نال دا نہیں او میرے آقا نو تو جاندہ نہیں کوئی ثانی اس دے نال دا نہیں کوئی ثانی اس دے نال دا نہیں میرا سونا او لج پالے میرا سونا او لج پالے جنہیں میرے جیسینے نال لالے تے میں کلمہ نہیں چھڑنا سبحان اللہ اے پیارے حضرت بلال نے رضی اللہ تعالی عنہ آئے کلمہ پڑھ لے آئے بلال نو مارا پھیندیاں جاریاں نے اللہ اکبر میرے پیارے بلال اللہ اکبر مکے بزار اندر کھچیا جامدائے آئے امیہ آمدے اے بلال دے پیران وچ رسیاں پالو تے نالی اچھی اچھی آوازہ نہ لاکھوں جڑا محمد دا دین قبول کرے گا صلی اللہ علیہ وسلم اوندہ اے حال گھر دیتا جائے گا آئے میرے پیارے بلال دے اے ناگافرانے آئے رسیاں پالیاں اللہ اکبر دے مولا فرمام دینے آئے ریت تے پتھرہ ہوتے پھرن کسیٹ دے اور ریت تے پتھرہ ہوتے پھرن کسیٹ دے او جسم تے داغ پہ گئے جویں پھل نے شیٹ دے او جسم تے داغ پہ گئے او جویں پھل نے شیٹ دے او درد مند دل ویخ ہائے اکھاں پہ میٹ دے او درد مند دل ویخ اکھاں پہ میٹ دے پر ہرگز ترس نہ آیا اے ٹولا کفار دا نام محمد والا کو صلی اللہ علیہ وسلم میرے پیارے بلال نو اللہ اکبر اینڈ بند کوٹھری اندر بند کر دیتا جامدائے آئے میرا بلال رات دا بھی بھوکا میرا بلال دن پر دا بھوکا ہے رات بند کوٹھڑی اندر ہے میرے پیارے بلال نو اینڈ بند کر دیتا جامدہ تے پیارے بلال رضی اللہ تعالیٰ
نو انجی بار کٹ دینے اللہ اللہ تے آم دینے او بلال اجے ویلا ہے اس نبی دا دین چھڑ دے اللہ اللہ حضرت بلال فرمام دینے او ظالمان اے نہیں ہو سکتا اے نہیں ہو سکتا میں اپنے نبی دا دین چھڑ دیا تے پیارے بلال کی ہم دینے اللہ اکبر اوے کالا رنگ تے حبشے دے رہنے والا اوے کالا رنگ تے حبشے دے رہنے والا او کیتا پیار بلال نے دل لاگے او کالا رنگ تے حبشے دے رہن والا اوے کالا رنگ تے حبشے دے رہن والا اوے کالا رنگ تے حبشے دے رہن والا او کیتا پیار بلال نے دل لاگے اوے کلمہ چھڑ دے بلال نو کین کافر اوے کلمہ چھڑ دے بلال نو کین کافر اوے پتھر مارن تلیاں تے کل لاگے تے بلال کیا بلال میں کلمہ نہیں چھڑنا تسی ویکھ لو اپنا ٹل لاگے او کیا بلال میں کلمہ نہیں چھڑنا تسی ویکھ لو اپنا ٹل لاگے تسی ویکھ لو اپنا ٹل لاگے او کیا بلال میں کلمہ نہیں چھڑنا تسی ویکھ لو اپنا ٹل لاگے او حسن بلال دا توجہ کرے آجے او حسن بلال دا رب ونڈ چھڑیا او حسن بلال دا رب ونڈ چھڑیا او ہر سونی صورت تے تل لاگے سبحان اللہ ایک کون پیارے بلال نے رضی اللہ تعالیٰ عنہ این میرے پیارے بلالو اللہ اکبر تپ دی ریت ہے آئے بلال نو ریتو تے لٹا دے دا آئے ریتو تے لٹا دیتا ہے اینا ظالمانے اے امیان دے بلال اجے ویلائی میرے نا اللہ اکبر میرا عظم کر لے میں تینوں کچھ نہیں کہاں گا اجے ویلائی تے میں صدقی جاواں ایک کون حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نے آئے میرے پیارے بلال دے آئے پورے جسم دے اتے آئے لوئے دا لباس پا دیتا جامدہ ہے میرے پیارے بلال دے آئے لوئے دا لباس پا دیتا جامدہ ہے تے میرے پیارے بلال رضی اللہ تعالیٰ عنہ اینج توپ تے سٹ دیتا جامدہ ہے آئے ریت گرم ہوندی ہے آئے میرے پیارے بلال دے اینج سینے تے پتھر رکھ دیتا جامدہ ہے آئے تاکہ بلال اپنا پاسا تبدیل نہ کر سکے تے حضرت بلال فرمام دینے امیہ مینو پانی دا گوٹی بلا دے تے امیہ ہم دے او بلال تینو پانی دا گوٹ تد دے آنگے آئے نبی دا ساتھ چھڑ دیں گا
تینوں پانی تادی دیاں گے تو اپنے نبی نال تعلق اپنا توڑ لینا تے میں صدقے جاواں حضرت بلال رضی اللہ تعالیٰ نو فرماندے نے او ظالمو میں پیاسا تے مر سکنا وا پر نبی دا دین نہیں چھڑ سکدا اوے میں بھوکا تے مر سکنا پر نبی دا دین نہیں جے چھڑ سکدا سبحان اللہ انج کر کے میرے پیارے بلال نو آئے سلاواں دتیاں چاندیاں نے آئے جو میرے پیارے بلال نو اے امیہ مار دائے اے کافر مار دینے تے حضرت بلال ہم دینے اللہ احد اوے اللہ کوئی جے اللہ تو علاوہ الہ کوئی نہیں جے ہو سکدا میں صدقے جاواں ایک دن پھر ایسا آجامدہ ہے کہ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ انج مارا پیندیاں جا رہیاں نے تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آجامدے نے آئے ویکھیاں اللہ اکبر کہ پیارے بلال نو اے امیہ ماردہ جا رہا ہے تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کولو او پیارے اور ریا نہیں چاندہ تے آکے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آمدین سونے نبیہ آئے تو آڑے دیوانے پیارے بلال نو آئے اس کلمے دی وجہ تو ماریا جا رہا ہے اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمام دینے آقا فرمام دینے وہ پیارے صدیق جا کے بلال نو کہہ دئی آئے کلمہ ذرا ہولی پڑھ لیا کرنا اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا پیارا پروانہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آجام دینے تے آکے ویکھے آنا اے امیہ مارتا جا رہے ہیں تے حضرت ابوبکر فرمام دینے او بلال آقا فرمام دینے آئے کلمہ ذرا آہستہ پڑھ لیا کر آئے کلمہ ذرا گولی پڑھ لیا کر تے میں صدقی جاؤں حضرت بلال فرمام دینے او پیارے صدیق میرے کلو کلمہ گولی پڑھ ہی نہیں جاندہ آئے جو منوے مار دینے آئے میرا دل کر دائے میں اونچی آوازان کلمہ پڑھ جاواں اے امیہ جویں مار دائے میرا دل کر دائے میں اونچی آوازان کلمہ پڑھ جاواں اللہ احد او سونیا پتہ کی لگ دے پیا میرے بلال نو مارا پیندیاں نے پیاں تے رب دی توحید دی خاطر میرے پیارے بلال نو سونے مارا اس واسطے پیریاں نے اونا بوتا نو چھڑیا تے ایک الہ نو تسلیم کی دے میرے پیارے بلال نو مارا کیوں پیندیاں نے ایک رب پیچھے جو چل پہنے سونے کلمہ پڑھنا آج تے بندے واسطے بڑا آسان ہے پر سونے توحید تے پکے رہنا اے بڑا مشکل ہویا گردائے آج بندہ کلمہ پڑھ دے جا کے قبرہ پوچھ دے آج بندہ کلمہ پڑھ دے جا کے مزاراں تے سر دین دے آج بندہ کلمہ پڑھ دے جا کے درختان ٹاکیاں بن لین دے آج بندہ کلمہ پڑھ دے اپنا بھروسہ توکل جڑے اینا انگوٹھیاں تے پتھراں تے کر لین دے رب کعبہ دی قسم او سونیا کلمہ پڑھنا سوکھا بڑا غم میں پر کلمے تے ڈٹ جانا رب دی توحیدی خاطر اپنے اپنی استقامت دی اندر لے کے آنا سونیا نظر آمدہ تے حضرت بلال نو
رضی اللہ تعالی عنہ میں صدقی جاواں ایک کون حضرت بلال نے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ آمدے نے آگے آمدے نے امیہ انج کرنا اے جرا تیرا غلام بلال اے مینوں تے دے میں تیرے کولوں خرید لینا اللہ اللہ اے امیہ آمدہ اوے ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ میں تیرے کولو چاندی بھی لوانگا میں تیرے کولو درم و دینار لوانگا اللہ اکبر سونے میں کتاب اندر پڑھ رہا سا 1 کلو دے قریب چاندی جیڑی ہے حضرت ابوبکر صدیق نے دے دیتی ہے تے نال حضرت ابوبکر فرمان دینے ہوئے امیہ اے بلال نو آزاد کر دے اینو میں خرید لینا وا تے میرے کول جڑا میرا غلام ہے صدیق اکبر دا جڑا غلام ہے اللہ اکبر اوندی تے مکی اندر بڑی شہرت ہے اے جڑا میرے نبی دا اللہ اکبر پروانہ ہے اے امیہ جڑا تیرا غلام ہے ایم دا رنگ کالا ہے پر دل نور نہ منور ہو گیا ہے اے امیہ جڑا میرا غلام ہے نا او رنگ دا بڑا سونا ہے پر اوم دا دل کالا ہو گیا ہے سبحان اللہ او سونیا رنگا وال نہیں ویکھی دا رب تے دل ویم دینے جڑا توحید نال منور ہوندا ہے رب تے ایمان جگ کر دینے او سونا تے ابو لہب بھی ہے سی اوم دا رنگ پاک دا پر میں صدقے جاواں او سونا رب دی نظر اندر او ہوندے جڑا دلوں بھی سونا گھوے اے جرے دل دے اندر سونیا توحید دی دولت ہو جاوے میں دس رہا ماں کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالی آنو فرمان دینے اے امیہ میں تیرے گلو غلام خرید لینا اللہ اکبر پیسے دے دیتے آئے چاندی دے دیتی میرے بلال دکھ اللہ اکبر آئے آزاد کر دیتا ان دے گلو خرید لے آنا میں صدقی جاواں تے حضرت ابوبکر فرمان دینے پیارے بلال آج تو بعد تو آزاد ہے اللہ اکبر کون حضرت بلال نے رضی اللہ تعالی عنہ سونیا غور تے کرنا اللہ اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نبی پاک علیہ السلام دے صحابہ جدو انہا مکی والے آنے میرے آقا نو پریشان کر دیتا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے آقا دے صحابہ آقا مدینے چلے جام دینے میرے آقا نے ہجرت فرما لی ہے اللہ اکبر مینوں یاد آیا سونیا کون حضرت بلال نے سبحان اللہ آئے ہر غزوے دے اندر اللہ اکبر شامل ہون والے حضرت بلال نے اللہ اکبر جس جنگ دے اندر اللہ اکبر آقا شامل نے آئے بدر اندر آقا شامل نے تے بلال نحل نے اوہد اندر آقا شامل نے تے بلال نحل نے سبحان اللہ آئے میرے بلال نے جنگاں بھی لڑیاں نے اللہ اکبر میں دس رہا اے حضرت بلال رضی اللہ تعالی عنہ تے میرے آقا علیہ السلام دے صحابہ اے سارے مدینے بہن جام دینے اللہ اللہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے سارے صحابہ جمع ہو گئے آقا بھی آقا علیہ السلام تشریف فرمانے تے آجے کوئی ایسا اللہ اکبر
جناب ہے کوئی بندوبست نہیں ہویا کہ اذان دا گو اللہ اکبر نماز دے بلان واسطے اللہ اکبر لوگانو تلا دیتی جائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نا اپنے صحابہ نال مشورہ کر دینے کوئی آمدہ سونیا نبیا نکوس بجا دیتا جائے تاکہ لوگانو ان دی آواز دا پتہ چلے گا. اللہ اکبر لوگ نماز واسطے تیار ہو جان گے. کوئی صحابی آمدہ سونیا نبیا انج کرو نہ آگ جلا دیتی جائے تاکہ لوگانو پتہ چل جائے ادھر آجے گلہ ہوندیاں نے پیاں تے میں صدقی جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالی عنہ میرے آقا دے کولا جام دینے سونیا نبیا میں جنج کر کے لیٹیا سا تے سونیا خواب اندرنا ایک بندہ جام دائے تے سونیا نبیا انہیں انج کر کے عظام دے اے الفاظ دورا دیتے نے اللہ اکبر میں صدقی جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ آجے بات بتا رہے نے آجے گل دس دینے پہ تے ادھر حضرت عمر کا رضی اللہ تعالیٰ گوڑے نہیں پھڑنے منع گوڑے نہیں پھڑنے منع کیتا کہ حضرت صاحب گوڑے نہیں پھڑنے سستی پہنتی آقا نے فرمایا چست ہو کے بیاہ کرو تو ہی تے ماشاءاللہ جی دم کرانا آئے بات چکرا لے آجے تو اج نہ سنیا کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی حضرت عبداللہ بن زید رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ اکبر آئے جناب کلمات سکھا آیا کانو سنا دیتے نے ادھر اچانک نا حضرت عمر رضی اللہ تعالی عنہ بھی آجام دینے آئے جلدی دینال اینی چادر زمین تے کسیر دیے پئے تے آم دینے سونیا نبیان جیڑے اللفظ حضرت عبداللہ بن زید دس دینے پہ سونیا میں بھی خواب اندر ویکے آنا بیا سبحان اللہ میرے آقا اسلام فرمام دینے اے عبداللہ اینا گل میں آنو اللہ اکبر جلدی دینالنا اے بلال نو سکھا دینا اللہ اکبر پیارے بلال نو اللہ اکبر کلمے سکھا دیتے گئے آقا فرمام دینو بلال آج تو بعد تو محسن مصطفیٰ ہوئیں گا سبحان اللہ سونیا ویخ لے کتو چلے نے اللہ ذوالجلال نے اینا مقام عطا فرما دیتا ہے اللہ اکبر آئے مارا گھام دے آج محسن مصطفیٰ بن گئے صلی اللہ علیہ وسلم حضرت بلال نے اینڈ کلمے یاد کر لینے آقا فرمام دینے بلال آئے تیری آواز بھی بڑی اونچی ہے اللہ اکبر آواز حضرت بلال دی اللہ اکبر آواز بڑی بلند سی اللہ اکبر کون حضرت بلال نے اللہ اکبر سونیا معظم دی شانی بڑی ہے میں حدیث اندر پڑھ رہا سا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمام دینے جدو معظم ہم دینا اللہ اکبر اشہدو اللہ الہ الا اللہ اے اذان پڑھ دے اللہ اکبر تین دی آواز روئے زمین تے جتوں تک گونج دیئے نا آقا اسلام فرمام دینے جنو انس آقا فرمام دینے جتوں تک ان دی آواز پہنچ دیئے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمام دینے اے ساریاں چیزاں اللہ اکبر اذان سنن والیاں فرمایا قیامت دا دن ہوئے گا اس معظم دے حق اندر گوائیاں دے دیں گیا
اللہ اکبر اور ویکھ لے ایویں مؤذن دی اللہ اکبر پہچان پر افسوس ہائے میرے آقا نے فرمایا بلال دی آواز بھی اونچی ہے اینو مؤذن بنا دیتا جائے اللہ اللہ ہن ویکھ لو یقین جانو فجر ویلے اگر اذانہ سنی ہے تے اوہی بندے اذانہ آندے ہوندے نے ہن میں نقل تے نہیں لانی اللہ منو معاف کرے ہن اوہی جناب اذانہ دیندے ہوندے نے جنہاں نال سنگو آواز نکل دی ہے اللہ اکبر تے جنہاں نو گھر جناب نواں تنگ کر دیاں نے او آندا چلو ہن گھر کی ڈیرا لانا ہے جا کے مسجد چ بیٹھنے ہیں جا کے اذانہ پڑھنے ہیں اللہ اللہ او سونیا نوجواناں دا ایک کام میں اللہ اکبر بڈھے وارے تے بگیاڑ بھی مسیتے آندے نے آ جاندا ہے اللہ اکبر جوانی ویلے اللہ اکبر او سونیا اے دین تے عمل کر جا پھر میں کیوں نہ گا میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دے اے پیارے صحابی حضرت بلال کو رضی اللہ تعالی عنہ اللہ اکبر ایک ویلا پھر ایسا بھی آ جامدہ ہے اللہ اکبر ہائے فجر دا ویلا ہے تے آقا فرماندے نے بلال مینوں اے تے دسنا میں میرا تے گیا سا تے سونیا اللہ اللہ میں صدقے جاواں آقا فرماندے نے بلال اللہ اکبر میں چل دا سا ہائے میرے چلن دی ہائے اگے اگے نا انج کر کے آواز ہم دی سی پئی اللہ اکبر اوے حبشو آئی شان تک لے اوے پولے ہو اللہ اکبر میں دوڑ کو پیسے نہیں منگن دیا روٹیاں نہیں منگدا کم سے کم بولو تے صحیح نا اوے حبشو آئی شان تک لے او دے اگلے پیسے بھی سڑ دینے تے موجہ بھی کران دینے اللہ سانو دینت پیار کرن دی توفیق عطا فرما لے اوے حبشوں آئی شان تک لے آئے ڈولیاں نہیں ایمان تک لے اوے حبشوں آئی شان تک لے ڈولیاں نہیں ایمان تک لے او کعبے اوپر اذان تک لے او کعبے اوپر اذان تک لے آقا پوچھ دینے جنت دی اندر چل دا کون پیا ہو رے ٹر دا زمین تے جنتا وچ شورے آقا فرمان دینے او پیارے بلال کیڑا ایسا عمل کرنا ہے میرا آئیتے میں جلدہ جنت دیتا اللہ اکبر تیرے قدمان دی آواز میرے تک پہنچی ہے تے میں صدقے جاواں حضرت بلال فرمان دینے سونیا نبیہ ہے ایسا عمل تے ہے گوئنے آقا فرمان دینے سونیا کیا نے حضرت بلال فرمان دینے سونیا نبیہ میں وضو کرنا تے وضو دے دو نفل پڑھ اللہ نے مینو نعمتاں عطا فرما دیاں اللہ اکبر عزتاں عطا کر دیتیاں نے سونیا غور کرنا اللہ اکبر پیار کریا کرو دین والے نال اللہ تو انہوں مسجد نے محبت توفیق دے دے اللہ تو انہوں دین نال پیار کرن دی توفیق دے دے یقین جانو کدی میرے دل کو پوچھیا کرو نا کہ میں میرا دل سرد ہے کہ میں میرا دل دکھ دے اللہ انہاں نو کر بیٹھے ہیں دین مل گیا پر مسجد دی پرواہ کوئی نہیں انہاں نو کر بیٹھے ہیں اسلام مل گیا کوئی محبت تے کوئی فکر نہیں کوئی ٹائم دی پابندی نہیں مولوی دے سر تے چڑھ گیا اپنی قبر دا خیال کوئی نہیں سونے ایک ویلا آن والا آج تے اپنے امام نو تبرک کرنا ہے تیری میت چکی جائے گی او دو تیرے کل کتھے ٹائم ہونا ہے آج اندر نماز پڑھ لئیے اندر میرے کل وقت موجود نہیں آج آکھیے قرآن پڑھ لے اندر پڑھ لاوانگے جو وڈیرے ہووانگے سونے کدی ہوش دے ناکھل لیا کر کدی کلا بیک سوچیا کر کدی اپنے گرے بان جے منہ پا کے ویکھیا کر کتھے گیا تیرا دادا کتھے گیا تیرا پردادا کتھے گیا تیرا چکر دادا اور کتھے گیا تیرا والد کتھے گئی تیری ماں رب کعبہ دی قسم ہے اپنے دل دل کدی فیصلہ کر کے
ویکھیا کر میں کنا کو اپنے اللہ اکبر دین اسلام میں پیار کرنا. جناب آٹا لینا ہوندا سی پہلا جا کے قطار چ کھلوندے سا. جناب بل تارنا ہوئے پہلا جا کے قطار چ کھلونے آ. اے کی ہے ملے گا نہیں, کی ہے جرمانہ ہوئے گا. افسوس تیری سوچتے او مسلمان لا کوئی غیرت دا مادہ اپنے اندر پیدا کر کے آ. اللہ اکبر اکڑا ٹائم ہوندا ہے کہ کس ٹائم اسی مسجد چ وڑنے آ. اللہ اکبر دنیا نو دکھان واسطے اسی اونٹاں دیاں قربانیاں کرنے آ. پر رب کعبہ دی قسم ہے میرے آقا فرماندے نے جڑا جناب بندہ امام دے منبر تے بیٹھن تو پہلا مسجد چ داخل ہوندا ہے اللہ انہوں اونٹ دی قربانی دا ثواب دے دیندا. اور دعا کرو اللہ دینا پیار کرن دی توفیق دے. اور کہہ دیو آمین, کیونکہ دنیا تے ایتھے رہ جانی ہے دین نال جانا ہے پیارے او دین نال جانا ہے. اللہ اکبر ہون تے ہزاراں روپیہ خرچ کر دینے جناب سکولاں واسطے پریپ جناب نرسری دی ہائے جماعت کو بچہ 5,000 ماشاءاللہ دی فیس ہے تے مولوی اگلے پوچھ دے تک نہیں کہ یہ مولوی صاحب پڑھا لیں گے. اے اللہ اکبر دین دا جو کم ہویا اے سونیا حاجتے تیرے پیسے نہیں لگتے آیا کہ یہ دین دا کم نہیں, قربانی تے تیرے پیسے نہیں لگتے اے دین دا کم نہیں, عمرے تے تیرے پیسے نہیں لگتے اے دین دا کم نہیں. اللہ اکبر پر آؤ میں جنی بات دسنا چاہنا حضرات میرا دل دکھ دے اللہ کو دعائے اللہ دین دی سمجھ عطا فرما دے. او پیار کرو مسجد دینا, پیار کرو دین اسلام دینا, پیار کرو اپنے امام خطیب دینا. اللہ ذوالجلال دی قسم ہے میرے آقا اسلام نے فرمایا او جنہیں دل والے اندرا محبت کیتی ہے اللہ قیامت دا دن ہوئے گا او دے نال عرش دا سایہ نصیب فرما دے. اے وے پیار اللہ اکبر میں دس رہا حضرت بلال کون ہے رضی اللہ تعالیٰ عنہ. اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے دنیا تو چلے جام دینے میرے آقا اسلام نے رحلت فرما جام دینے تے حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ فرمام دینے. اللہ اکبر آئے بلال دا دل نہیں لگ دا پیا میرے بلال دا مدینے دل نہیں لگتا. حضرت بلال نے انج کر کے اپنا سامان کنجی آئے انج گٹھی بن لئیے تے حضرت بلال تیار ہو جام دینے. اللہ اللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے او پیارے بلال اے تو کتے جا رہا ہے. حضرت ابو بکر فرمان دینے او بلال پیارے اے پہلا نبی دا صدمہ نہیں پول دا او پیار پیاری پہلا نبی دا کام نہیں پول دا پیا ہائے سانو ہور صدمے دے کے جا رہا ہے. حضرت بلال فرمان دینے او پیارے ابو بکر صدیق منو ایتے دسنا منو امیہ کلو زاد کروایا صحیح آیا کہ میں آزادہ کے اچھے تیرا غلاما ہائے دل پھاڑ کے رکھ دیتا. حضرت ابو بکر صدیق نو حضرت بلال دے جملے نے تڑفا کے رکھ دیتا. حضرت بلال نو حضرت ابو بکر فرمان دینے اللہ اکبر و پیارے بلال نانا تو میرا غلام نہیں میں تینوں آزاد کر دیتا ہے. اللہ اکبر تے حضرت بلال فرمان دینے منو میرا نبی نظر نہیں آمدا تے میرا مدینے دل نہیں لگدا. اللہ اکبر تے حضرت ابو بکر فرمان دینے او پیارے بلال میں تینوں مدینہ نہیں چھٹن دینا میرا نہیں دل کردا پہلا نبی دا صدمہ ہے ہن اسی دوسرا تیرا صدمہ پوکھتاں گے. اللہ اکبر تے حضرت بلال فرمان دینے اے پیارے ابو بکر صدیق اگر تسی چاندے ہو کہ میں مدینے رہ لواں تے پھر پیارے منو آزان دا نہ کھیا جے منو آزان کہن دا نہ کھیا جے او سونیا کی مطلب ہے اگے تے میرا پیارا بلال آزان ہمدا سی اے جدو اشہدو ان محمد رسول اللہ دے میرا بلال ہمدا سی اے میرا نبی نظر آج ہمدا سی. حضرت بلال فرمان دینے ان منو نبی نظر نہیں ہمدا تے منو آزان دا نہ کھیا جے. سونیا ویکھ لے
اللہ اکبر حضرت ابو بکر صدیق فرماندے نے او پیارے بلال ٹھیک ہے اسی تینوں عذام دا نہیں آمدے اللہ تاکہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی گل من کے حضرت بلال مدینے ٹھہر جامدے نے حتیٰ کہ ویلہ ایسا بھی آ جامدہ ہے کہ حضرت ابو بکر دنیا تو چلے جامدے نے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دورہ جامدہ ہے رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت بلال حضرت عمر کو لہا جامدے نے آمدے نے امیر المومنین میرا دل گھر دائے میں جہاد اندر جا کے حصہ لے جاواں اللہ اکبر اجازتہ مل جامدیاں نے ملک شام دی طرف حضرت بلال چلے جامدے نے اللہ دا کرنا ایسا گھومدہ ہے کہ بیت المقدس فتح ہو جامدہ ہے سونے جویں بیت اللہ فتح ہویا ہے تے آقا فرمایا بلال بیت اللہ اتے چڑھ کے آج بیت اللہ والے دا نام بلند کر دے حضرت بلال اللہ اکبر ملک شام اندر پہنچے نے بیت الجلال بیت المقدس فتح ہو جامدہ ہے حضرت امیر المومنین حضرت عمر آ جامدے نے آیا نا دے ساتھی مجاہدین کٹھے ہو جامدے نے ایک سما بن جامدہ ہے اللہ اکبر تے ساتھی ہم دینے اے پیارے امیر المومنین جی ساڑھا دل گھردہ ہے جویں بیت اللہ فتح ہویا تے بلال نے چھت تے چڑھ کے اذان پڑھی سی آج بیت المقدس فتح ہو گیا ہے تے ساڑھا دل گھردہ نبی دے دور والی آج یاد تازہ ہو جائے اللہ حضرت امیر المومنین گھندے نے ساتھیاں نے اسرار کر دیتا ہے آئے بیت المقدس فتح ہویا ہے تے حضرت بلال نے اذان کہنی شروع کر دیتی ہے اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ بیت المقدس فتح ہویا ہے تے حضرت بلال جدو اذان پڑھتے آنا او پیارے اس جملے دے پہنچے نے ہائے حضرت بلال دیاں ڈیکاں نکل جاندیاں نے اشہد ان محمد رسول اللہ تے ہائے صحابہ دیاں آوازاں بلند ہو جاندیاں نے اذان مکمل ہو جاندی ہے اللہ اکبر ساتھیاں دیکھیا امیر المومنین بھی روندے جا رہے نے اللہ اکبر ویلا گزردہ جا رہے ہیں ایک دن انجھے ملک شام اندرنا حضرت بلال لیٹے ہوئے نے تے اچانک خواب آ جامدہ ہے خواب اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت ہو جامدی ہے آقا فرمام دنوں پیارے بلال آئے کنے دن ہو گئے تیری میرے ملاقات نو ساڑھے کلاؤں نو تیرا دل نہیں کر اللہ اکبر حضرت بلال دی اکھ کھول جامدی ہے فوراں جیڑا مدینے دی طرف ہے اپنا سفر کرنا شروع کر دین دینے ہائے میرا پیارا بلال آج مدینے پہنچ جامدہ ہے ہائے پیارے بلال جدو مدینے پہنچ جام دینے ہائے مدینے دے لوگاں نو پتہ چل جامدہ ہے ہائے پیارا بلال آ گیا ہے ہائے نبی دا محسن آ گیا ہے اللہ حضرت حسن و حسین نو پتہ چلدا ہے اللہ اکبر دوڑ کے آکے مل دینے او سونیا کون حضرت حسن و حسین نے اللہ اہل بیت محبت نصیب فرما دے اللہ دی قسم تینو کدی اہل بیت محبت ہوئے تے کدی دین بے وفائی نہ کر جاویں اللہ اکبر حضرت بلال انج مدینے پہنچ جام دینے تے نالے اللہ اکبر
ادھر پتہ چل جامدا ہے حضرت حسن و حسین آ جامدے نے آ کے آمدے نے ہائے ساڈا نانا بلال آ گیا ہے ہائے ساڈا نانا بلال آ گیا ہے ہائے فجر دا ویلا ہو جامدا ہے اللہ اکبر حضرت بلال تے اذان پڑھتے کوئی نہیں سا کیونکہ نبی تے نظر کوئی نہیں سی آمدا ہائے نبی دے اللہ اکبر حضرت بلال تے زخم تازہ ہو جامدے ہائے کئیاں سالاں تو بعد حضرت بلال مدینے پہنچ چکے نے اللہ اکبر ادھر نواسیاں نے نبی دے نواسیاں نے حضرت حسن و حسین نے آمدے نے نانا بلال آج نانے دی مسجد اندر آکے اذان دے کے نانے دے دور والی آج یاد تازہ کر دیو نا حضرت بلال رضی اللہ تعالی عنہ نے انج کر کے فجر دی اذان پڑھی ہے اللہ اکبر اللہ اکبر ہائے لوگاں دے کنام در آواز جامدی ہے ہائے نبی دے دور والا سما بج جامدہ ہے نبی دی محبت یاد آ جامدی ہے ہائے مؤذن بلال اذان آمدہ پیا ہائے کراں وچوں لوگ نکلنا شروع کر دیندے نے حتیٰ کہ پردہ نشین عورتاں جیڑیاں نے حضرت بلال نو تکن واسی آئیاں نے ہائے آج نبی دے دور دا اللہ اکبر بھانگا بلال آ گیا ہے اللہ اکبر اس واسطے حضرات آخری بات دیکھو یہ رب ذوالجلال نے ہائے دین دی سمجھ دیتی ہے تے میرے بلال نے اذان شروع کی تھی ہے تے اللہ اکبر تو شروع کی تھی ہے رب کعبہ دی قسم ہے آج مکے جائیں گا تینو آواز حضرت بلال جیسی ہائے او تو سوندی نظر آئے گی اللہ اکبر تو شروع ہوندی نظر آمدی آئے گی اللہ اکبر سونیا مدینے جائیں گا اللہ اکبر اذان اللہ اکبر تو شروع اللہ اکبر ہوندی نظر آئے گی اس واسطے سونیا نبی دے اللہ اکبر پروانے نال پیار کر جا تے حق نو بھی سمجھ جا جے بلال نے اذان اللہ اکبر تو شروع کی دی ہے پر ساڑھے ملک اندر کیوں نہیں ہوندی اسی انہا مولویاں پیچھے لگ کے جڑا ساڑھے ایمان دا بیڑا غرق بھی کر دے جام دینے اور اینا دا منگلہ ڈیم پر دے بھی جام دینے اسی اونا سامنے جناب اپنا اب سٹ کے بیٹھے یا نہ انہوں اسی آکھن نو تیارا نہ پوچھن نو تیارا حضرات جڑا آقا اسلام نے کم نہیں کیتا وما آتا اللہ اکبر آقا نے اللہ اکبر جڑا کم نہیں کیتا او دا حکم کونے حضرات جڑا آقا نے کم کیتا او دا حکم موجود ہے اس واسطے اللہ کو دعا ہے سیرت بلال نو سمجھ کے اللہ ایسی استقامت دین اسلام نہ پیدا کرن دی توفیق عطا فرما دے سبحان ربک رب العزت عما یصفون